إنك خبير اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بیانہ۔ اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک کائنات دی رحمت اور توفیق دے نال تسی بڑی محبت دے نال بڑے پیار دے نال ماشاءاللہ تشریف فرماؤ ہے جے اللہ پاک اج دا اے تہاڈا سارے دوستاں دا آنا قبول و منظور فرمائے اور ساڈے محترم شیخ جو کہ اس مرکز دے بانی نے مؤسس نے محترم مولانا طارق ضیاء صاحب اللہ پاک انہاں دی زندگی دے اندر برکت عطا فرمائے صحت والی اللہ پاک لمبی زندگی عطا فرمائے اور ساڑھے محترم بھائی محترم جناب مولانا شاہد اقبال صاحب جنرل سیکٹری اہل حدیث یوتھ فورس ضلع ننکانہ اللہ پاک انہاں دی زندگی اندر بھی برکت عطا فرمائے میرا نام محترم جناب حافظ محمد سعید صاحب 11 چک والے تشریف فرمانے اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے اور دوسری دوست بڑی محبت دے نال بڑے پیار دے نال شفقت دے نال کٹھے ہوئے ہو اللہ پاک تہاڈا سارے دا مل بیٹھنا میرا حاضر ہونا اللہ پاک اپنی دربار گاہ دے اندر قبول و منظور فرما لے اور اسی طرح اللہ پاک دی رحمت دے نال اور فضل و کرم دے نال یہ پروگرام خصوصاً محترم جناب پیارے بھائی مولانا شاہد اقبال صاحب انہاں دی محنت کاوش اور مولانا طارق ضیاء صاحب دی مشاورت اور سرپرستی دے اندر پروگرام دا اہتمام کیتا گیا ہے اللہ پاک انہاں دے نال جتنے بھی دوست اور معاونین نے اور جڑے کوشش کرن والے نے اللہ پاک سب دی زندگی دے اندر برکت عطا فرمائے محترم بھائیوں میرے تو بعد مولانا عثمان ساجد صاحب خطیب اعظم پاکستان انشاءاللہ ٹھیک ہے ٹھیک انشاءاللہ انہاں دا خطاب عام ہوئے گا تو اللہ پاک انہاں دی زندگی جو برکت کرے انشاءاللہ تشریف لے آن کے تسی سارے ساتھی سن کے جاؤ گے میرے تو پہلے مولانا طارق ضیاء صاحب بہت علمی اور بہت شاندار جاندار گفتگو فرما رہے سن اور واقعتاً ضرورت سی اس بات دی اس گفتگو دی جڑی انہوں نے کمی پوری کیتی ہے اللہ پاک انہوں نے علم و عمل دے اندر برکت عطا فرمائے میں توڑے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک پہلو رکھاں گا اور تھوڑے جے وقت دے اندر انشاءاللہ اسے ہی پہلو تے بات ہوئے گی ایک بات یاد رکھو سب تو زیادہ اس جہان دے اندر جے دے نال پیار کرنا ہے ان دا نام ہے محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم۔ اندر حدیث پاک بھی یہ صحیح مسلم دے اندر موجود ہے کہ نبی پاک علیہ السلام مسجد بیٹھے یا کس جگہ تے بیٹھے تے آن والا ایک بندہ ایک سائل آیا، بدو قسم دا بندہ آیا تے آگے آندہ سونے مت قیامت کی دعا آئے گی۔ نبی علیہ السلام نے اندے سوال دا جواب نہیں دیتا بلکہ الٹا ایک انہوں سوال کر دیتا، ما عادت اللہ، بھائیو دی تیاری کی کر کے اگو اندہ سونے خیب اللہ و رسولہ، تیاری بہتی تے نہیں کیتی، گل ضرور ہے میں اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم نے محبت بڑی کرنا۔ نبی پاک فرماندے نے المرء مع من احببتا، جیدے نہ تو پیار کرنا ہے اللہ قیامت والے دن انہوں دا ساتھ نصیب فرما چھڑے گا۔ روایت مکمل ہوگی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اج تو بعد میرا سب تو بد کے پیار نبی پاک علیہ السلام دے نال اور خلفاء راشدین دے نال، صحابہ دے نال، عشرہ مبشرہ دے نال۔ جس طرح مولانا نے آکھیا نا کہ بھی بندیاں نو ہی نہیں پتا بھائی جماعتی ثانی، میں حضرت صاحب سمجھنا کئیاں نو خلفاء راشدین دے نام ہی نہیں آندے، عشرہ مبشرہ دے نام پوچھے جانتے شاید چند ساتھی کہن بھی سانو پتہ عشرہ مبشرہ کنو کہندے نے، جنہاں نو اکوئی مجلس دے اندر نبی پاک نے اکوئی مجلس دے اندر جنتی بشارت سنائی، عشرہ مبشرہ انہوں نے کیا جاندہ ہے۔ کیوں جی نام یاد نے عشرہ مبشرہ ہاتھ کھڑے کرو ہاں جنو آندے نے، ہے جی علماء نو چھڑ کے ویکھ لو ہاں۔ تو میرے بھائیو یہ نام یاد کرو، صحابہ دے نام یاد ہونے چاہیے۔ ان 25 صحابہ دے نام اگر پوچھ لے جان تو شاید ہی چند بندیاں نو آن، تو لحاظ کرکٹراں ساریاں دے نام سانو آندے نے، فنکاراں دے، اداکاراں دے، کنجراں دے، ساریاں دے نام پاویں پوچھ لو تو آندے ہون گے۔ نہیں نام آندے تے صحابہ دے نہیں آندے، انہاں دیاں زندگیاں دا کوئی نہیں پتہ۔ تو میرے بھائیوں اس پاسے بھی توجہ کرو، تربیتی باتاں نے جس طرح مولانا نے فرمائیاں نے، اللہ پاک سانو قرآن و سنت دی صحیح سمجھ عطا فرمائے۔ تو ذرا غور کر دے جانا، او نبی پاک علیہ السلام کے جنہ دا تذکرہ اللہ دے، جنہ دے ہتھاں دا تذکرہ رب دے قرآن نے کیتا ہے، انہاں دی عمر دا تذکرہ رب دے قرآن نے کیتا ہے۔ نبی پاک علیہ السلام دی جوانی دا تذکرہ اللہ دے قرآن نے کیتا ہے، آپ دی عمر دا تذکرہ اللہ پاک دے قرآن نے کیتا ہے۔ اس نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے دا تذکرہ اللہ پاک دے قرآن نے کیتا ہے، اسے قرآن نے نبی پاک علیہ السلام دی زبان دا تذکرہ بھی کیتا ہے۔ اور اس نبی پاک علیہ السلام دا لب جڑا ہے ایک کتنا ہی بابرکت ہے، کتنی ہی عظمت والا ہے، کتنی ہی شان والا ہے اور کتنا ہی خیر دا باعث ہے۔ انشاءاللہ الرحمن آج دے اس مجلس دے اندر تواڈے سامنے اسے حوالے دے نال چند باتاں پیش کران گے۔ اللہ مالک کو دعا ہے جو سنیے سنائیے اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ تو نبی پاک علیہ السلام دی زبان دا تذکرہ کتھے کر کے ہویا رب دا قرآن سن لو۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے نے جے بول دے گئی کی مسئلہ ہے؟ چاولاں دا انتظام ہے تو اڈے ہستے، کھانے دا انتظام، پریشان نہیں ہونا۔ تو اڈے تے میرے پیر و مرشد ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن اتریا ہے، لا تحرک بہی لسانکا لتعجل بہی ان علینا جمعہ و قرآن فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب جی اپنی زبان میں نہیں نے قرآن دی وحی لے کے آندے نے، میرے نبی جلدی جلدی پڑھنا شروع کر دیندے نے، حضرت پیچھے پیچھے تلاوت شروع کر دیندے نے، کوئی لفظ رہ نہ جائے میں بول نہ جاؤں
گل رہ نہ جائے، کوئی بات رہ نہ جائے، کائنات سردار نبی جلدی جلدی پڑھنا شروع کر دیندے نے۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب جی لا تحرک بہ لسانک لتعجل بہ، اینی تیزی نال اپنی زبان نو حرکت نہ دیا کرو سونے، اینی تیزی نال نہ پڑھن دیاں کوششاں کریا کر۔ لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنہ، تسی دھیان نہ سن لو اسی آپ ہی تانوں یاد کروا دیاں گے نا۔ اور اللہ دی قسم اللہ پاک نے میرے مصطفیٰ نو شاناں ہی بڑیاں دے چھڑیاں، حضرت نو مقام ہی بڑے دے چھڑے نا۔ اور ویرا زبان بھی اللہ، اس زبان جو نکلنے والا اللہ بو مبارک بھی اللہ۔ موڑ کھنڈا والے ویرا تو استا دھیان کری کنہ کو آلہ لبے میرے مصطفیٰ دا۔ اللہ اکبر اللہ، انج تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار نبی ایک دن جاندے بینے، آپ نے حسن دی بھی آواز سن لئی، حسین دیاں بھی آوازاں سنیاں، اے دوویں بچے روئی جاندے نے، اچھی اچھی روئی جاندے نے۔ اللہ دے نبی ٹھہر جاندے نے، آپ فرماندے نے فاطمہ اے دوویں بچے مینوں دے دینا۔ حضرت نے حسن نو پکڑ لیا، میرے نبی نے اپنی زبان نکال لینا، حسن دے منہ اندر پا دیتی نا، بچہ چوسن لگ پیا، اندیاں پیاساں بوجھ گئیاں، اندی بھوک مک گئی، بچہ چپ ہو گیا۔ اللہ دے نبی نے حسن پکڑا چھڑیا، آپ فرماندے نے فاطمہ مینوں حسین بھی دے دے۔ حسین میرے نبی نے پکڑ لیا، اللہ دے نبی زبان نکال لی، حسین دے منہ اندر ڈال دیتی۔ جناب حسین نے میرے مصطفیٰ دی زبان نو چوسیا، حسین دیاں پیاساں مک گئیاں، حسین دی بھوک مک گئی، بچہ چپ کر گیا۔ اللہ دے سونے نبی نے سیدہ فاطمہ نو حسین بھی پکڑا چھڑیا نا۔ آپ فرماندے نے فاطمہ ایک گل یاد رکھی، علم تعلمی ان بکاہو یوزینی، اینا تمہاں دا رونا منوں بے چین کر دیندہ ہے، اینا دا رونا منوں بے قرار کر دیندہ ہے، اینا دا رونا منوں بے قرار تے بے تاب کر دیندہ ہے۔ اینا نو رون نہ دیا کر، اینا نو پریشان نہ ہون دیا کر۔ اللہ اکبر اللہ، حسین نہ بھی میرے مصطفیٰ دا بڑا پیار، حسن نہ بھی میرے مصطفیٰ دا بڑا پیار۔ رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے، رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے، ماں حسین دی سونے دیتی اجے بھی پوچھنا حسین کیے، اجے بھی پوچھنا حسین کیے۔ صبر بھی جیسے تے ہے ناز کردہ، نہیں کوئی صابر حسین ورگا۔ صبر بھی جیسے تے ہے ناز کردہ، نہیں کوئی صابر حسین ورگا، نہیں کوئی صابر حسین ورگا۔ سب کچھ لٹا کے، سب کچھ لٹا کے نہ کیتا سی اجے بھی پوچھنا حسین کیے، اجے بھی پوچھنا حسین کیے، اجے بھی پوچھنا حسین کیے۔ رسول نانا بابا لیے،
رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے اور تیرے تے میرے پیرو مرشد ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ویر موڑ کھنڈے والے آتے آن کردہ جائنا ساری کائنات سردار نبی ہجرت کر کے میرے نبی جان لگے نے ہجرت دے سفر تے ابو بکر میرے مصطفیٰ دے نال 3 دن میرے نبی اس غار دے اندر ٹھہرے نے اللہ اللہ جیتوں غار دے اندر ٹھہرے نے نال ابو بکر دی گود سار مصطفیٰ دے حضرت نبی پاک آرام فرما رہے نے ابو بکر انج بیٹھے ہوئے نے نا کسے موزی چیز نے ڈنگ مار چھڑے آنا سب نے ڈنگ مار چھڑے آنا ابو بکر نے اپنے جسم تے کنٹرول کر لیا ہے پر ابو بکر دیاں آنکھاں دے اندروں آنسو گر پہ اللہ دے نبی اٹھ پہ نا آپ فرمان دے نے میرا پیارا ابو بکر تینوں کی گل لے کیوں روئی جانا ہے کیوں پریشان ہونا پہ حضرت ابو بکر آندے نے سونے اور گل کوئی نہیں مینوں پریشانیاں کوئی نہیں اللہ دے نبی جی سب یا کو موزی چیز ڈنگ مار گئی ہے حضرت میں جسم تے کنٹرول کیتا ہے اکھاں تے کنٹرول نہیں رہ سکیا ان سوندہ جائیں اور تیرے تے میرے پاک نبی نے اپنا لب نکال لیا حضرت نے ابو بکر دیاں ڈیاں تلا دیتا نا اور ویرا موڑ کھنڈے والے ابو بکر آندہ حضرت دا لب لگائے اللہ نے شفاواں دے چھڑیاں نے نا ماشاءاللہ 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 اور تسی سارے زندہ باد مولانا طارق زیاد صاحب مولانا شاہد تسی سارے زندہ باد اللہ زندہ باد ذرا دھیان کرے آجے اللہ دے نبی انج کر کے ہجرت واسطے باہر نکلے این میرے مصطفیٰ دی نظر بیت اللہ تے پئی حضرت دی آنکھاں چوں آنسو آپ پتہ کی فرمان دے بیت اللہ تینوں چھڑ کے جان تے میرا جی کوئی نہیں سی کرتا اگر تیرے شہر والے نہ کٹ دے میں کدی بھی مکہ چھڑ کے نہیں سی جانا اللہ اکبر اللہ پتہ کی آندے نے اللہ مولانا سمسام روم نے تھے نقشہ بڑا پیارا کھچے ہے اللہ اکبر اللہ میرے پاک نبی نا ایتھوں جا رہے نے تے نظرہ بیت اللہ تے پئیاں نظرہ میرے مصطفیٰ نالے اے شہر پتہ کیڑا اللہ ہے کنا عظیم شہر ہے مولانا فرماندے پہ نے اشعار ذرا بات کے سنایا جے ذرا دھیان کر اللہ اکبر تیرا مکہ شہر نرالا ہے مولانا عثمان ساجد صاحب یہ آگے دعا کر لو اور تیرا مکہ شہر نرالا ہے جت جمعہ کملی والا ہے دل کر دے زمزم پینے نو اللہ لے چل مکے مدینے نو اللہ لے چل مکے مدینے نو نالے روشن کر ساڈے سینے نو نالے روشن کر ساڈے سینے نو رمضان دا پاک مہینہ ہوئے اور پہلے مکہ پھر مدینہ ہوئے دل کر دے ایسے جینے نو ربا لے چل مکے مدینے نو اور جندہ سونے نبی نال پیار نہیں او دے کلمے دائی اعتبار نہیں لفظی لعنت اس کمینے تے ربا لے چل مکے مدینے نو اویا مکہ شہر تو آکھے گا مدینے دی گل نہیں کردا سولہ ساڑھے بابا جی مدینے دی تڑپ اندر بھی بول اٹھے تے بڑی پیاری بات لکھی فرماندن جدوں کنداں دسن مدینے
دیاں اور جدوں کنداں دی سن مدینے دیاں تیواں ٹھر دیاں نے سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں اور واوا رگڑ مجائیاں ہندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ محبوب خدا دیاں گلیاں وچ اور جس ویلے رسائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں تو کے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے ارمان دن جد روزائے اطہر نظر پوے اور جد روزائی اطہر نظر پوے دل پہ صبر نو صبر پوے بے نور رکھیانو نظر پوے یا قدم روشنائیاں ہندیاں نے جے بابا جی سمسام نے حج کر لیا اتھوں نکلن لگے نے تے دل دیاں پڑھاساں کٹدا پیا دعا کرو اللہ انہاں سارے نو اپنا گھر وکھا دے پتہ کی کہہ رہے ہیں اللہ شاید میں تو آیا نہیں جانا بوڑھا بدن ہویا ہے کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر جندہ دل میں میں تو منایا نہیں جانا مولانا نے یارو ادھر تشریف ادھر آ جاؤ ماشاءاللہ اللہ پاک مہمانہ واسطے کرسی اور لے آؤ تے اے بھی مہمان اللہ پاک مولانا دی زندگی دے اندر برکت عطا فرمائے مہمان بالکل جی انہاں دا خطاب ہے اسی تے بھی طالب علم اللہ جاندا میں تے ابھی حاضری دیوان واسطے آیا تانوں بتا اصل خطاب شیخ صاحب دا ہی ہونا ہے میں تے ابھی بس سمجھ لو طالب علم میں چند منٹاں دی گفتگو کرنی ہے اللہ پاک زندگی چ برکت عطا فرمائے بڑی پیاری بات لکھی مولانا فرماندے نے اللہ شاید میں تو آیا نہیں جانا حافظ شاہ تو ایتھوں نہیں اٹھنا یار کدی ادھر کدی ایتھے ہوں بہ رہا ہے انشاءاللہ اللہ خیر کرے گا اللہ شاید میں تو آیا نہیں جانا بوڑھا بدن ہویا ہے کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل میں میں تو منایا نہیں جانا اے جی تو بندائیں لوکاں تو کر دے تیاری اگوں کھمب کس دن میں مارا اڈاری اے نوری جے مکے مدینے دی پاری ولاواں کیویں اے ولایا نہیں جانا اللہ آپ ہی میرے تے احسان کر دے میرے مکے رہن دے سامان کر دے آگو مدر آیا نو فرمان کر دے انو نہ کٹو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا بوڑھا بدن ہویا ہے کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میں تو منایا نہیں جانا اور تیرے تے میرے پیروں مرشد ساری کائنات دے سردار نبی اند میرے نبی دیاں نظراں بیت اللہ دے بہ گئیاں حضرت دیاں اکھاں چوں آنسو ڈول پے اللہ دے نبی روئی جاندے نے ابو بکر نال میرے مصطفیٰ دے تے مولانا سمسام بول اٹھے اوے چانداں سی دل ایتھے پڑھدا نمازاں میں
او چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا عجز نیازاں میں تے لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پر اولاد نہیں تیری نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی پر مامد نے مڑ مڑ پہ ویکھن نالے انجوان کیریاں اوے مڑ مڑ پہ ویکھن نالے انجوان کیریاں چوک لیاں اللہ اتھوں رزق دیاں ٹیریاں اوے کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں اللہ نو ملوم ساری اے بات تقدیر دی چوک وسندی ڈٹھیے جگاں دے پیر دی میں قربان جاواں میں صدقے جاواں دیرہ درہ دھیان کردہ جائیں اور لب مبارک میرے مصطفیٰ دا حضرت حسن تے حسین دے موج جائیں اللہ پاک پیاسا بجا دن دن اللہ پاک بکھا مٹا دن دن ابو بکر دیاں ڈیاں تے لگے اللہ شفاواں دے دن دن اور کیڑا لب مبارک میرے مصطفیٰ دا سندہ جائیں جنگ خندق ہو رہی ہیں میرے پاک نبی دے صحابہ جنگ دے اندر موجود نے ایک صحابی میرے مصطفیٰ دے کولا گیا اندر سونیا بھوک نہیں لگی پئی ہے اللہ دے نبی جی آپ ویکھو اسی بھوک نہ پتھر بننے ہوئے نے فرمان دے نے اور میرے صحابی جے تو سائک بننے ہوئے آپ اپنی کمیز اٹھا دیں دے نے فرمان دے نے صحابیوں میں دو بننے ہوئے نے نا ایک چٹان ٹوٹ دی نہیں پئی صحابی آندے نے سونیا ایک چٹان ٹوٹ دی نہیں پئی اللہ دے نبی آپ آگے حضرت نے کدال پھاڑ لئی اور ویرا موڑ کھنڈے والے میرا نبی سپا سلار بھی ہے حضرت جرنیل بھی نے حضرت سپاہی بھی نے میرے نبی مجاہد بھی نے حضرت نے سارے کردار کر کے دکھائے اللہ دے نبی آپ آگے میرے نبی نے بسم اللہ پڑھ کے کدال ماری نالے چٹان توڑ چھڑیے نالے روشنیاں نکل پئیاں فرمان دینے صحابیو اللہ پاک نے ایران فتح ہوندہ بھی وکھا چھڑے اللہ پاک نے منو روم فتح ہوندہ بھی وکھا چھڑے اللہ دے نبی نو پوکھے نہیں لگی ہے جابر پھج کے کار گیا اپنی بیوی نہ مشورہ کر دے اللہ والی ہے سونے نبی نو تے پوکھ بڑی لگی ہوئی ہے کھانے واسطے کچھ انتظام کر لیے کار دے اندر ایک 2.5 کلو جونے ایک چھوٹا جہاں لے لے انہاں سوا کر کے بوٹیاں بنا کے ہانڈی چڑھا دیتی آٹا گون لیا اللہ دے نبی دے کول جابر آ گیا جابر آمدہ سونیا 8-10 بندے لے آؤ یا 12-14 بندے آمدے کھانے دا سا انتظام کر لیا ہے آپ فرمان دینے اور میرا پیارا صحابی انج کر کے اتے کھڑا ہو جانا یا اہل الخندق انا جابرن سانہوں تامن اتھے کھڑا ہو کے اعلان کر دینا اہل خندق والے ہو اور 14 سے ہوتا لشکر ہے میرے مصطفیٰ دا آپ فرمان دینے اتھے کھڑا ہو کے اعلان کر دے جابر نے 1400 بندیاں دی روٹی پکا لئیے جابر بڑا خوش آیا سی بڑا چائی آیا سی اللہ اکبر اللہ اور نہیں جاندے کدھر لے کے جاواں گے پریشان نہ ہو اللہ تہاڈی محبت قبول فرمائے اللہ تہاڈا پیا توجہ ذرا میرے والے پاس رکھنی ذرا دھیان کرے جی حضرت جابر رضی اللہ تعالی جڑے بڑے چائی آئے سن میرے مصطفیٰ نے 8-10 بندیاں دا نہیں حضرت نو سارے دی فکر 1400 بندیاں چ اعلان کروایا ٹھلا ہو کے گھر گیا نا تے بیوی کہن لگی اللہ لیا ایک ہی گل بنی جاندہ تے بڑا خوش گیا اللہ دے نبی گھر جاندے پن تو پریشان ٹھلا منہ امان نہ دسو 10 بندیاں دی روٹی پکائی ہوئے
تو کو 12-15 آن تے حضرت صاحب کل چل جاندی تے جے 100 ہو جائے تے پھر تے پریشانی باندھی کہ نہیں؟ تسی شادی آج 100 بندے انتظام کیتا برات اگلے لے کے آگنے 500 تے پریشانی باندھی کہ نہیں؟ حضرت جابر پریشان فرمان دے نے جابر پریشان نہیں ہونا اللہ دے نبی آپ آگے حضرت جابر دے گھر اندر آگے میرے مصطفیٰ فرماندے نے جابر کھانا کتھے پکدا پیا حضرت آپ پکدا پیا اللہ دے نبی نے اندر ٹکن لا چھڑیا نا حضرت ہانڈی چ اپنا لب ڈال دیتا نا حضرت جابر او میرا پیارا جابر آٹا کتھے حضرت کنالی پئی ہوئی ہے اللہ دے نبی پونا چک چھڑیا حضرت نے اپنا لب لا چھڑیا نا اور ویران تیان کری آپ فرماندے نے جابر دی بیوی روٹیاں پکائی جا بیبیاں نال لال ہے 10-10 بندیاں نو کھانا کھواندے جاؤ اور ویران 1400 بندہ کھانا کھا جاندہ ہے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں ہی مکدیاں نے مولا انج کر کے لکھ دینے اور کئی قومی کئی ملکی پیار نبی چھوٹے چھوٹے خلقے وال سارے نبی مشرقتوں لے کے مغرب تک حداں پہنچیاں ہی ہوندی جگیر دیاں اور میرا پیر رؤوف رحیم نبی جدوں جنیات جمعہ یتیم نبی مہمات تایا دادا وی آسان رہ گئیاں رب قدیر دیاں قرآن مقام دیتا حصائے نہ او رب نہ رب دا حصائے او نوری نہیں پر نوریاں تے سرداریاں شبدرے منیر دیاں اور وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں گلاں وچوں نکلن 5 نہراں اے انگلیاں میرے پیر دیاں حدیثاں تو آکے سن سجنا دے گلنا سنی آئی مدنی پیر دیاں فرمان دے نے ایک لیلہ سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی جتو گیا ہانڈی کنالی وچ سونے اور بکھا نکلی آئی سارے لشکیر دیاں میں قربان جاواں میرے پاک نبی دا لب حضرت جابر دے کھانے چ پیا اور 12-14 بندیاں دا کھانا ویرا 1400 بندہ کھا جاندے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے میں قربان جاواں اونوں اللہ نے سیرت دا بھی آلہ بنایا اس نبی نو صورت دا بھی آلہ بنایا کنی سونی صورت میرے مصطفیٰ دی حضرت ہجرت دے سفر تو جاندے پہ معبد دے خیمے تے تھوڑی دیر ٹھہرے آپ فرماندے نے بھوک بڑی لگی پئی ہے اور ابو بکر یار اسماعیل نو پوچھنا کچھ کھان نو بھی ہے وے کہ نہیں اے کہن لگی وے پرونے ہو قسمتاں میریاں بکریاں دودھ والیاں جڑیاں نے او خامد چران نہیں لے گیا ایک بکری دودھوں سکی کھڑی ہے آپ فرماندے نے بی بی اجازتاں دے دینا اسی دودھ چو لینے آندھی وے پرونے بڑے سونے ہو گلاں بڑیاں عجیب کرتے ہو نیاں چوئی نہیں جانی اے دودھوں سکی ہے آپ فرماندے نے بی بی اجازتاں توں دے ہاتھ میلا دینا دودھ میرا رب تا فرما دے گا شور نہیں کرنا بے شور توجہ بچوں یہاں تے ادھر نو آ جاؤ شور نہیں ہونا چاہیے نہ کوئی چھوٹا بچہ نہ بچی بالکل خاموشی دے نال توجہ ذرا
اللہ دے نبی انج ہاتھ لا دیتا برکت والا اور سکی بکری دو گئی میرے مصطفیٰ نے انہوں گھر والے پلایا ابو بکر نو پلایا پیتا اللہ دے نبی ٹر پہ نہ گئے اندہ خامد کر آگے اختصار کر رہے ہیں ابو معبد آگے آنا آندہ کیے ہندہ منوم مرد اے کامل کوئی آیا رونق تھی برکت ساڈا ویڑا سہایا مائی نے سارے دل دا حال سنایا اور جاتا سواری لنگ گئی بدر منیر دی چوک وسندی ڈٹھیے جگان دے پیر دی ایک گھر آیا تے آگے کہن لگا انج لگدا ساڈے والا جو کوئی آیا سی آندی ہاں آیا سی اے نہ پوچھنے آندی نہ پوچھنے یاد ہی نہیں رہے اینے سونے پرونے سن میں انہوں دے چہرے ویندی رہ گئی اچھا اینے سونے سن چل تو انہوں دا حلیہ تے ویکھیا ہوئے گا انہوں دا چہرہ مورا تے ویکھیا ہوئے گا او کنہ کو سونا سی مولانا مبارک پوری نے رحیق المختوم دے آخر تے اشعار لکھے نے انہوں دا ترجمہ مولانا نے اور تو انہوں سمجھان واسطے مولانا اپنی زبانی کیتا پتہ کی کہندی ہے اور کہندی ہے بیوی اس دی صفت نرالی وے سارے آنکھو یار ایک بری اور کہندی ہے بیوی اس دی صفت نرالی وے رنگ سی گورا موڈے کملی سی کالی وے قدم میں آنا چال نرم تیالی وے تے سونا جوان حد نہیں تے نرم طبیعت جویں چہرہ سی حسدا اندر سی اخلاق اس دا دلاں وچ وسدا پڑھدا قرآن گل حق دیوں دس دئی ایویں طول فضول بولے نہیں حسن و جمال اس دا سب تو کمال وے اور چہرہ چمکیلا جویں چمک داؤں لال وے رنگ سی گورا سر تے کالے سی وال وے تے شرم و حیا حد نہیں تے آخری گل سن نرم طبیعت جویں بول مٹھے سی بولدا اے نرم اللہ زندہ باد نرم طبیعت جویں بول مٹھے سی بولدا ہوندا سی معلوم جویں موتی پہ رولدا گل دا ول کھنڈی راز دیوں کھولدا تے ایویں طول فضول بولے نہیں اللہ دی قسم ہاتھ لا دے میرے نبی برکتاں پہ جاندی ہیں او ویرا جے تو فتوہ نہ لائے سن لے سخی بخاری چلیے تیری تے میری ماں میں سلمہ فرما حضرت دی داڑی دے چند وال میرے کل موجود نے آپ دے دنیا تو جان تو بعد اگر کوئی بیمار آ جاندہ نظر بد مریض آ جاندہ نا کوئی بیمار آ جاندہ نا میں چاندی دی کولی دے اندر وال پیوں دنیا او پانی تھوڑا جانا نو پلا دنیا میرا اللہ شفاواں تا فرما دیندہ ہے جے تو فتوہ نہ لاوے تینو اس تو اگلی گل سناواں حضرت خالد شام دے علاقے دے اندر جنگ لڑتے پے نے حضرت خالد دی ٹوپی گم ہو گئی مولا گرجاکی مرحوم نے دا ترجمہ انج کر کے کیتا اوے خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا شام علاقے اندر جنگ تیاریا ٹوپی نہ بے خالد اجزوں پکاریا یا اللہ
میری ٹوپی گواچے نہیں، اور لبی جا ٹوپی لوکاں عرض سنائی، اس میلی جی ٹوپی تو کیوں تباں گھبرائی، خالد پیارے جیڑی بات سنائیے اوے میں بھی سناواں تساں تائیں۔ پتہ کی آندے نے عمر تو بعد نبی حجامت بنوائی، برکت دی خاطر لگے نے بال لکائی، اور میں بھی چند بال سیتے ٹوپی میں چپائی، ان جنگاں میں ہار کھاواں نہیں۔ میں قربان جاواں ویرا ذرا دھیان کرتا جانا، بات دور نہ چلی جائے، اور میرے پاک نبی دا لب مبارک کیسا لب ہے، حضرت عبداللہ بن عتیق میرے مصطفیٰ دا صحابی، اللہ دے نبی دا ایک گستاخ ہے، آ فرماندے نے صحابیوں کیڑا میرے گستاخ دی تون اتارے گا، اللہ پاک نے قانون جو بنا دیتے نے، میرے نبی تو اچھی آواز نہیں کرنی، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میرے نبی تو اونچی آواز کرے گا میں ان دے عملی تباہ کر دیاں گا، ان دے عملی برباد کر دیاں گا، تو انہوں پتہ ہی کوئی نہیں چلے گا۔ تے جڑا حضرت گستاخ ہے ان دی سزا سر تن تو جدا ہے۔ کیوں جی؟ جڑا نبی دا گستاخ ان دی سزا کی ہے، سارے بولو نبی دے گستاخ دی سزا کی ہے سر تن سے، سر تن سے، سر تن سے جدا، نبی دے گستاخ دی سزا کوئی آ فرماندے نے او کیڑا سے آپی میرے گستاخ دی تون اتارے گا۔ حضرت عبداللہ بن عتیق میرے مصطفیٰ دا صحابی کھڑا ہو گیا، دو چار صحابی اور کھڑے ہوں گے، عبداللہ بن عتیق دستہ لے کے اس مقام تے پہنچ گئے، اس بے ایمان دی جا کے تون اتار لیندے نے، واپس آندے ہویا سیڑھیاں تو گر گیا میرے نبی دا صحابی، جناب پنڈلی والی ہڈی ٹوٹ گئی نا، اللہ دے نبی دے کول آ گئے نا، آندے نے سونیا جڑے کام بھیجیا سی اسی پورا کر آئے ہاں، پر اللہ دے نبی جی واپسی سیڑھیاں جو گر گیا ہے، تاٹا یار عبداللہ گر گیا، سونیا محبوبہ پنڈلی والی ہڈی ٹوٹ گئی ہے، اللہ دے نبی فرماندے نے، آپ فرماندے نے لیا کڑنا کیڑی ہڈی ٹوٹی اور موڑ کھنڈے والے امیر امتحان کری، میرا نبی رحیم تے کریم ہی بڑے، اپنے سے اپنا محبت کرن والا بھی بڑے، میرے نبی نو تکلیف ہی گرا گزر دیئے، آپ فرماندے ہیں لے آنا عبداللہ کیڑی پنڈلی ہے، عبداللہ نے جی پنڈلی کر چھڑی ہے، میرے نبی نے اپنا لب کڑ لیا، حضرت عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی پنڈلی دلایا، عبداللہ بن عتیق فرماندے نے ادھروں نبی پاک نے اپنا لب لایا ہے، اللہ نے ہڈی جوڑ چھڑی ہے، اور کڑا لب میرے مصطفیٰ دا ویرہ دھیان کرینا، اللہ دے نبی خیبر دے مقام تے 8 قلعے میرے نبی نے فتح کر لے، 9واں قلعہ فتح نہیں ہوندہ پیا، غموس والا قلعہ فتح نہیں ہوندہ پیا، آ فرماندے نے صحابیو کل میں سے بندے نو چنڈا دینے، ان دے نال اللہ تے اللہ دا رسول بڑا ہی پیار کرتا ہے، اللہ دی قسمیں ہر ایک دی خواہش ہے، اور چنڈا منو مل جائے، او جھنڈا مینو مل جائے، اللہ دے نبی فرماندے نے صحابیو کل میں چنڈا اس بندے نو دیاں گا جدے نال اللہ بھی پیار کردا ہے، اللہ دا نبی محمد بھی پیار کردا ہے،
सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रत उमर आंदे ने कदी भी ओहदे दा लालच पैदा नहीं सी होया। अज मेरे दिल दे अंदर भी ख्वाहिश है ओ झंडा अल्लाह दे नबी मैनू कल मेरा नाम लैन, हज़रत झंडा मैनू दे देन। अगला दिन होया, हर बंदा ख्वाहिश करदा पे, मोड़ खुंडे वाले सहाबा सारे मौजूद। अगला दिन होया ना, आ फरमांदे ने ऐना अलीउन, नहीं गल समझ आई, ऐना अलीउन ऐना अली इब्न अबी तालिब, और मेरा अली बिन अबी तालिब किथे। हज़रत अश्तकी आई नहीं, अली दियां ते अखां दुखदियां ने, अली नूं ते अखां दी मसला बनया होया है। एक गल वीरा होर समझ लै, जिंदियां अखां दुखन ओ हाजत रवा नहीं हुंदा, जिंदियां अखां दुखन ओ मुश्किल कुशा नहीं हुंदा, और जेड़ा खुद हाजत मंद होवे ओ नहीं हाजत रवा हुंदा, और जिन्नू आप मुश्किलां पईयां होन ओ नहीं मुश्किल कुशा हुंदा। आप फरमांदे ने मेरे अली नू बुला के ते ले आओ। हज़रत अली दियां अखां दुखदियां पईयां ने, आप फरमांदे ने अखां दुखदियां दे नाल ही ले आओ। हज़रत अली आ गए ना, मेरे नबी ने अपना लब कढ़ लिया ना, अल्लाह दे नबी अली दियां अखां ते ला दिता ना। अल्लाहु अल्लाह। हज़रत अली फरमांदे ने अल्लाह दे नबी लब लाया है। ओ वीरा फिर सुन ले, फरमांदे ने सारी जिंदगी मैनू तकलीफ होई कोई नहीं, अल्लाह पाक ने उसे वक्त ही शफावां ता फरमा छड़ियां ने। ए तेरे ते मेरे पाक मुहम्मद, ओ तेरे ते मेरे पीरो मुर्शिद, सारी कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नाबे नाम। अल्लाहु अकबर अल्लाह, मैं कुर्बान जावा। हज़रत अनस फरमांदे ने, इमाम काजी अशिफा दे अंदर लिखदे ने, हज़रत अनस फरमांदे ने मेरे घर अंदर एक खूह है, इंदा पानी बड़ा खारा है, पीता नहीं जानदा, पिए ते पीता नहीं जानदा। मैं अल्लाह दे नबी नू दावत दे छड़ी, मैं हज़रत आके दुआ ते कर दिओ। अल्लाह दे नबी मेरे घर अंदर आ गए। हज़रत फरमांदे ने केड़ा खूह है? मैं क्या सोहणिया खूह खारा। अल्लाह दे नबी अपना लब पा देंदे ने। अनस फरमांदे ने लोगो ओ खारे खूह दा पानी अल्लाह ने इन्ना मिठा कर दिता है, हुन मदीने वाले लोग पानी पीना पसंद करते ने ते अनस दे खूह दा पानी पीना पसंद फरमांदे ने। ओ मेरे नबी दा लब अबू बकर दियां अड्डियां ते लगे, अल्लाह शिफावां दे देंदे ने। हज़रत दा लब अगर हुसैन दे पेट अंदर जाए, अल्लाह शिफावां अल्लाह भूखा मिटा देंदे ने। एहो ही लब मुबारक अगर अली दियां अखां ते लगे, अल्लाह शिफावां दे देंदे ने। हज़रत अनस दे खारे खूह च पवे अल्लाह मिठियां बना देंदे ने। जाबर दे थोड़े जे खाने में पै जाए, अल्लाह अल्लाहु अल्लाह 12-14 बंदियां दा खाना 1400 बंदा खा जांदा है। ना रोटियां मुकदियां ने ना बोटियां मुकदियां ने। इहो लब मुबारक मेरे पाक नबी दी सहाबिया हज़रत अस्मा फरमांदियां ने, जदों सी हिजरत करके मदीना पाक अंदर आ गए ना, और कौन अस्मा? हज़रत ऐशा दी भैन अस्मा। कौन अस्मा? अबू बकर दी बेटी अस्मा। हज़रत कौन अस्मा? अल्लाह दे नबी दी साली अस्मा। कौन अस्मा? हज़रत जुबैर दी बीवी अस्मा। अरे कौन अस्मा? हज़रत अब्दुल्ला दी वालदा अस्मा। हज़रत अस्मा रजी अल्लाह तआला अन्हा जदों मेरे नबी हिजरत ते जान लगे ने, अपना कमर बंद दिता। इहदी वजह तो ज़ातुन ता कहंदा लकम मिले। बीबी
اسما فرماندیاں نے مدینے پاک اندر اسی آئے سب تو پہلا بچہ اللہ نے سانو عبداللہ عطا فرمایا ہے یہودیاں کیا سی نال تے بچہ ہی کوئی نہیں ہونا اللہ پاک نے عبداللہ عطا فرما چھڑیا اللہ دے نبی کو لسی لے کے آئے حضرت نے اس بچے دے منہ اندر لب مایا ہے اللہ دے نبی کھجور نو آپ چبا کے دے منہ اندر پا دیندے نے گٹیاں دے دیندے نے اللہ دے نبی نے اندے ہستے برکت دیاں دعاواں کیتیاں نے بی بی اسما فرماندیاں نے میرے بچے دے پیٹ اندر جڑی سب تو پہلی چیز گئی ہے اللہ دے سونے نبی دا لب مبارک گیا ہے اے لب دی طاقت بڑی ہے اندے اندر برکت بڑی ہے اندے اندر شفا بڑی ہے اللہ اکبر اللہ آخری بات سناوا تینوں تے بات ختم کرا ویسے میرا نبی جندے واسطے دعا کر دے اللہ خالی نہیں جے موڑدا اللہ عبداللہ بن زبیر واسطے دعاواں بھی کیتیاں اور جدے واسطے میرے نبی دعا کرن اللہ خالی نہیں موڑ دے حضرت ابو ہریرہ ایک دن کہنے لگا اللہ دے نبی بھوک بڑی لگی ہوندی پریشانیاں نے گھیرا پایا حضرت کوئی دعا تے کر دے علامہ ابن اسیر نے اسد الغابہ دے اندر لکھیا اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ میرے کول کوئی چیز تے لے کے آ ابو ہریرہ آندا مینوں کھجوراں کی مل گئیاں میں اللہ دے نبی دے کول آ گیا میں کیا سونے آئی کی کو کھجوراں ملیاں نے اللہ دے نبی نے ہاتھ اندر پکڑیاں اللہ دے نبی برکت دیاں دعاواں کر دیندے نے حضرت نے برکت دیاں دعاواں کر چھڑیاں اور لوگوں پھر برکتاں کیسیاں پیاں اللہ دے نبی دا زمانہ گزر گیا حضرت ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے کھجوراں مکم دا نا ہی نہیں لیندیاں حضرت عثمان دی شہادت ہوئی ہے لوگ روندے پے نے ابو بکر بھی ابو ہریرہ بھی روندا پیا ہے لوگ آندے نے ابو ہریرہ جی تسی انہاں کیوں روندے پے ہو فرماندے نے ایک تے شہادت عثمان دا غم لگا پیا ہے ایک میرے کولوں کھجوراں والی تھیلی گم ہو گئی ابو ہریرہ اسی تینوں تھیلیاں بھی اور لے دینے آ اسی تینوں کھجوراں بھی اور لے دینے آ ابو ہریرہ آندا ہے اور لوگ اللہ دی قسم ناویں دیاں کھجوراں ملیاں نے ناویں دیاں تھیلیاں ملیاں نے آندے نے ابو ہریرہ گل کیے اور ساری گل ہی سنا دیندے نے اور مامدے نے کئی من کھجوراں میں اللہ دے رستے تے صدقہ بھی کیتیاں نے اللہ دے رستے تے خیرات بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے رشتہ داراں نوں بھی کھلائیاں نے یاراں بیلیاں نوں بھی کھلائیاں نے نبی پاک دا زمانہ گزریا ابو بکر دے 2 سال عمر دے 10 سال حضرت عثمان دے 12 سال اور لوگوں 25-26 سال دا دور گزر گیا ہے کھجوراں مکن دا نا ہی نہیں لیندیاں کیونکہ میرا نبی دعا کر دے اللہ خالی موڑ دے کوئی نہیں اللہ اکبر اللہ گنواننا ویرا بات مکائیے تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی ادھروں ہجرت کر کے ادھر آگے قباء تے ڈیرے پائے نے ادھر ایک بندہ تڑپ رہا حضرت سلمان ایک پادری کو دوجے کو تیجے کو کردیاں کو 10-11 پادریاں کو کہندے میں نا انہاں دی خدمت بڑی کیتی ویسے گھر دے اندر پلیا انج سا جویں دھیاں نوں پالی دا میرا پیو کسے پاسے جان نہیں سی دیندا بالآخر میں عیسائی مذہب قبول کر لیا پادریاں دی خدمت کردیاں نا جدو آخری پادری مرن لگا میں کیا حضرت صاحب تسی بھی چلے ہن میرے واسطے کی حکم ہے وہ کہنے لگا مدینہ شہر کھجور والے چ نبی آ رہے ہیں جا کے ان دی اطاعت کر لیندا پیروکار بن جا آندے نے میں کوشش کر کے انہاں نال قافلے نے پیسے مکائے انہاں یہودی کو بیچ دیتا میں ان دے باغ دے اندر کام کر رہا ایک دن کہ ایک بندہ آیا میرے مالک کو کہنے لگا جی مکیوں ایک بندہ آیا انہیں قباء تے آ کے ڈیرے پائے تے آندا میں اللہ دا نبی لوگ تڑا تڑوں دے پیچھے لگ دے پے حضرت سلمان رضی اللہ تعالیٰ فرماندے نے میں بھی جلدی نہ اتر کے آکھیا مینوں بھی دسو کی گل ہے میرے مالک نے مینوں اج تھپڑ کٹ
دن تھوڑیاں ہور کھجوراں لے کے گیا، میں کیا سونے تحفہ لے لو، اللہ دے نبی کھا بھی لیاں، صحابہ نو بھی دے چھڑیاں، ان تیسری نشانی رہ گئی، حضرت ایک دن آپ ہی چادر سرکا دین دینے، میں پاج کے مہر نبوت بنی ہوئی ہے، دواں کندیاں دے درمیان گوشت ابرے آئے، میں پاج کے اللہ دے نبی دی مہر نبوت نو چمن لگ پینا وا۔ تین نشانیاں پوریاں ہو گئیاں۔ آپ فرماندے تو کون ہے؟ میں کہ حضرت سلمان میں تو انج چل کے آیا، اپنا سارا قصہ سنایا، بڑی لمبی بات سنائی، ان کی چاہنا ہے؟ حضرت آزادی چاہنا، تہاڈی غلامی چاہنا چاہنا، محبوب تہاڈا یار بن گیا، تہاڈے کول آنا چاہنا۔ آپ فرماندے جا یہودی نہ گل جا کے کر۔ حضرت سلمان چلے گئے، یہودی بڑا پاپی بے ایمان، پتہ کیا آندا ہے؟ سلمان ہوں تو میرے تھے چڑھے میں نہیں جان دین لگا تینوں 300 کھجور دا بوٹا، کھجور تیار لگی دے، نال 40 اکیا سونا دے گا تے میرے کو تیری آزادی ہو سکتی۔ سلمان بڑا پریشان، میرے مصطفیٰ دے کول سونے آپ انہیں ایڈی ڈیمانڈ کر لی۔ آپ فرماندے نے سلمان پریشان نہ ہو، اور جدے سر تے وڈے انہوں پریشان ہوندیاں لوڑا نہیں، جدے سر تے باپ ہوئے، جدے سر تے وڈا پرا ہوئے انہوں پریشان ہوندیاں لوڑا نہیں۔ اللہ دی قسم میرے نبی تے رحیم بڑے، کنے رحیم کریم، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ نبی تے رحیم بڑے، کریم بڑے۔ آپ فرماندے ہیں صحابیو تامن فرماؤ، 300 بوٹا کٹھا ہو گیا، کتھے لانا ہے؟ اللہ دے نبی آپ چلے گئے، حضرت بسم اللہ پڑھ کے برکت والا ہاتھ لا کے لب لا کے بوٹا لا دین دینے، 300 بوٹا حضرت سلمان آندے نے جڑا 10-12 سالہ دے اندر کھجور دین واسطے تیار ہوندہ ہے، چند مہینے گزرے اجے تے سال ہویا ہی کوئی نہیں، 300 بوٹے تے کھجوران لگ پئیاں نے۔ آندہ آ فرماندے نے ہون کی چاہنا ہے؟ حضرت 40 اکیا سونا چاہنا۔ حدیث پاک موجود ہے، چھوٹی جی ڈلی سونے دی سگت دے اندر آئی ہے، میرے نبی سلمان نو دے چھڑی۔ آپ فرماندے نے سلمان نالے اپنا لب لا دیتا۔ آپ فرماندے نے او میرا پیارا سلمان جائے لے جا، اتھوں لا لا کے یہودی نو دے دیں۔ حضرت سلمان آگے یہودی نو لا لا کے دئی گے نے، اور موڑ کھنڈے دے رہن والے آویرا ذرا دھیان کرے نا، حضرت دے لب لگا ہویا 40 اکیا یہودی دا پورا کر دیتا، جڑے میرے نبی نے ڈلی پڑھائی سی۔ سلمان آندہ اوے دی اوے میرے ہاتھ اندر موجود ہے نا۔ او نبی جندہ لبے نال اللہ دی قسمیں جتھے لگ جن شفاواں ہو جاندیاں، جتھے لگ جن اوتھے برکت ہو جاندیاں، جتھے میرے مصطفیٰ پیر رکھ دن اوتھے خیر ہو جاندی۔ او نبی دنیا تے بھی رحیم کریمی اور آخرت والے دن بھی کام آئے گا، اور جدوں کسے کام نہیں آنا او کام آنا ہے تے آمنہ دے لال محمد نے کام آنا ہے۔ کہہ دے سارے صلی اللہ، میں گل مکان لگا، میں نے پتا ہوں تسی بے چین، مولا دا خطاب ہو لگا، دھیان کریں جے۔ دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے سجدے کر کر کے، میرے پیر نے رب نو منا لینا۔ تسی جنجدی سبحان اللہ کہنی انہی جلدی گل مکنی، ایک باری ویسے ہی کہہ دیو ہاں۔ دن حشر دے سجدے کر کر کے، میرے پیر نے رب نو منا لینا۔ ساری امت دے گنہگاراں نو، ساری امت دے گنہگاراں نو، سونے کٹ کے سینے لا لینا۔ او جتھے کل نبیاں نہ کرنی ہے، او جتھے کل نبیاں نہ کرنی ہے، اوتھے میرے پیر ہاں کرنی ہے۔ او جتھے
نبیاں نہ کرنی ہے اوتھے میرے پیر ہاں کرنی ہے اوتھے کل نبیاں میرے آقا نوں اوتھے کل نبیاں میرے آقا نوں اوتھے کل نبیاں میرے آقا نوں سردار اپنا بنا لینا اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی اور جن جام کوثر پی لینا اور جن جام کوثر پی لینا اور جن جام کوثر پی لینا انہوں رب نہیں اپنا بنا لینا اللہ جاندہ ادھر کسی اور کوئی ہونا ہے حوض والا پانی ہونا ہے مولانا حسین شیخ پوری کڑے موڑ تے یاد آگے بڑی پیاری بات لکھی اوے کوئی نہیں واروں بندہ جند نمانی دا کوئی نہیں واروں بندہ جند نمانی دا لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا دوروں پہ ہی دسدا ایک اوز حقانی دا پتہ نہیں ہوں ساکی کوثر قیمت کی لائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا حضرت میں نے آکھیا سی بھی شیر ذرا زیادہ دبال کے تو میں پھر وہی ہاتھ رکھیا جڑا نہ آکھیا سی اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے اللہ اکبر اللہ اور ناس ناس بے آن لوگی طرف طلاب دے ناس ناس بے آن لوگی طرف طلاب دے ادبوں جان کھڑے خمر پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے پیندے رونق چہرے اتے آئیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا اوتے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی جن جام کوثر پی لینا جن جام کوثر پی لینا انہوں رب نہیں اپنا بنا لینا میں منیا جنت بہت سونی آخری جملہ بڑا پیارا میں منیا جنت بہت سونی کیوں جی جنت سونی ہے کہ نہیں میں منیا جنت بہت سونی اس دن اس دے روح جو سی جس دن میرے آقا نے جس دن میرے آقا نے جس دن میرے آقا نے سن 11 اوتھے ڈیرا لا لینا لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ و قرآنا فائزہ کرانا خفتبِ قرآنا ثم انا علینا بیانا ات قرآن اندر حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ات قرآن اندر وما رسلناک الا رحمت للعالمین اللہ مالک کلوں دعا ہے جنیاں چند باتاں کیتی ہیں اللہ میرے سمیت عمل دی اور اس اینا نبی آلہ اینی شان والا اینا خوبصورت اینی سیرت والا ان دی ایک ایک ادانو اپنا کے اللہ زندگیاں اپنام دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ شکریہ ادا کرنا مولانا طارق ضیاء صاحب مؤسس حاضہ دارہ اور مولانا شاہد اقبال صاحب جنرل سیکٹری اہل دی یوتھ فورس ضلع ننکانہ انہ دی کاوش محنت اور تواڈے پاہیاں دی محبت دے نالے پروگرام دی کاوش ہوئی ہے
اللہ پاک سب دیاں محنت قبول فرمائے۔ اللہ پاک تو اے آنا اور انہاں دی کاوش اور کوشش کرنا